ابا پیٹر، ابا پیٹر۔ جی میرا پتر ہیٹر۔ اماں دی طبیعت خراب آئی، گھر چلیے آ، پتہ کر آویے آ۔ چپ کر با، ابا ہوں بھورا ماری تو سٹاؤں نا۔ تیری ماں وکے تاں۔ ابا، اماں مینوں بڑی پیاری لگدی۔ مینوں کوئی نہیں پیاری۔ میں سارا کجھ گھر بار ویچ ولوٹ کے تھائیں آیا بیٹھا، تیرے سامنے سڑک تے آیا بیٹھے ہاں۔ اے آپاں چیندا تاں وداں، وکی نہیں، وکسی تاں تیری ماں دی راہ تے چار دن گئے، کوئی آ ویندا اتھائیں۔ ابا ہن لازمن کر رہے ہیں۔ اللہ لعنت ہے یار، جنہاں دا میرے پتر ہیٹر توں جمیا ہے، میں کوئی سکھ نہیں ویکھیا۔ اے سارا توں نہ جمیا تاں نہ میرے نال اج ہونی آئی۔ ابا میں بخت آلا کیڈا جے۔ چپ کر با نا۔ کوئی دعا مانگ۔ طبیعت خراب ہو نہیں گئی۔ بہوں بھورا ہے پیا۔ دعا مانگ اللہ کوئی کرے 4000 دی گھدے تے 10,000 تائیں وک جاوے تے بڑی مہربانی ہوسی۔ دعا مانگ کوئی اللہ گھلے کوئی گاہک شاہک۔ او جی میرا پتر۔ میلے تے چلیا کے کھا پیا وی، بھکھ بڑی لگی ودی ہے۔ لکھ لعنت ہے، لکھ لعنت ہے یار۔ لکھ لعنت ہے، تینوں میلے دی پئی کھلوتی ہے۔ او پتہ ہی چلائی نا کول۔ پیسے کوئی ہے نہیں۔ کوئی نہیں ابا جی۔ تے انج میلے دے مکالا ولن وینا۔ اچھا، ہاں، کوئی لینے آ، اور آئی دعا ہے، اتھے آئی دعا۔ چلنے آ، تے مار تے کوئی دا لینے آ، کہ لگدا ہی ہے تاں۔ تیرا پیو جیڑھا پھٹاکا ہے پیا نا، تینوں کھوام سی، تینوں فلودے شلودے کھوام سی۔ ٹھیک ہے ابا جی۔ اوئے، السلام علیکم۔ او جناب، پھٹاکا بھرا، کیا حال ہے؟ اوئے، آ، پیٹر۔ او بھائی جان، او بھائی جان۔ اوئے، او بھا پیٹر آ۔ او استاد پھٹاکا، کیا حال ہے؟ اج کیویں لمے روٹاں تے؟ اوئے آ۔ اے میرا پتر ہیٹر ہے۔ اے جنہاں جمیا نا، میں سکھ کوئی نہیں ویکھیا، سکھ۔ اچھا، اللہ لعنت۔ بہہ تے گل کر، بہہ تے گل کر۔ اے اج کیوں پریشان پوئی لتھا بیٹھا، خیر تے؟ تیری بھرجائی ہے نا۔ نوری؟ ہاں۔ ہاں، ان کے ہویا؟ ٹھیک ہے؟ کتھے ٹھیک ہے؟ جدن دا آ بھورا جمیا نا، ہاں۔ میں زندگی سکھ نہیں ویکھیا۔ آ ہیٹر؟ میریاں چار مجھیاں ہن، ہاں۔ ترے گائیاں۔ ہاں۔ میری زمین، میرے پیو جیڑھی پایا، میرے سوانی زیور، تے جیڑھی اونوں پیکے دتے ہن، سارا ویچ وٹا کے تے سارا سامان تے لائی بیٹھا۔ تے ہن کرنا کوئی میرے لے کے دس۔ تیرے لے کے اے بھائی، آ گھدے ہیں پئے 2 مہینے تے 6 دن تے 5 گھنٹے ہو گئے نے۔ اتھائیں بیٹھا؟ اتھائیں بیٹھا میں۔ ہاں۔ تے اے یار کوئی ویچیاں، چار اک ہزار تائیں وک جاوی آ تے بڑی مہربانی ہوئے۔ تیرا احسان میں کدی بھلنا ہی نہیں زندگی وچ۔ دُر، دُر کھلا یا۔ اوئے، میں 1.5 لکھ دی ویچ دیواں۔ او کیویں؟ 1.5 لکھ دی ویچ دیواں تے مڑ منیسیں؟ او میرے کول تاں 4000 تائیں نہیں لیندے۔ استاد پھٹاکے نوں مڑ منیسیں؟ مڑ میں منیساں استاد، تیرا بڑا مہربانی، تیرا شکریہ، تیرا احسان ہوسی میرا۔ اے میں پوری 1.5 لکھ دی مکا دیونی ہے یار۔ توں چپ رکھ، بولنا نہیں وچ، بالکل نہ بولے پیا۔ توں میری چالاکی ویکھ۔ چلو ٹھیک ہے، میں ابا، میری اک گل سنے۔ اب چپ کر وا ذلیل دے بچیا۔ تیرا چاچا آیا بیٹھا ہوں۔ باؤآ۔ جی، باؤ گنجی۔ ساؤتھ افریقہ دا نظام ویکھے۔ بڑا زبردست نظام۔ بڑے سکون دے دیہاڑے گزرے۔ 8-9 سال گزرے۔ 8-9 سال لا کے ہن آپاں پاکستان اپنے ملک وچ آ گئے ہاں۔ جی ہاں۔ سکون حاصل کیتا، سکون۔ بالکل، بڑا مزہ ہے، ملک بڑا سوہنا ہے۔ اک ہور تینوں مشورہ دیواں۔ ہاں۔ پیسہ ہی اپنے کول بڑا۔ جی، جی۔ ویکھیں، بڑا پیسہ کمایا، رج کے پیسہ کمایا۔ شکر ہے اللہ دا، میری تینوں صلاح دینے کو دساں۔ کاروبار کی کریے؟ باغ ہن تینوں وکھایا تے ہے، ایہہ باغ تینوں وکھاوݨ آیا۔ جی۔ آہ باغ سارا ویکھ لئیے۔ اے اتلا باغ، آہ تھلے والا باغ، اے 4.5 مربع ہی ہے، چوکھا؟ 4.5 مربع۔ 4.5 مربع۔ اے جیہڑے آپاں پیسے لائن دین۔ ہاں۔ انجے مڑ خراب نہ کریے، میں نا باغ لے لینے آں۔ کتنی قیمت ہے جی؟ او قیمت تاں ویکھ لیساں، اپنا کول اللہ دا دتا شکر، نرا پیسہ، شکر ہے اللہ دا۔ جی۔ باغ ہن تسلی نال ویکھ لئی، ایدے ویکھ، مینوں بڑا رجحان ہے ایدے ویکھ، پھلے کھلے نہیں، پھلے کھلے نہیں۔ میری گل سنیا۔ ہاں۔ مالک کے سامنے کھلوتا ہے۔ اچھا۔ تے تھوڑے پیسے دسنے جھگڑا ہی۔ کوشش کرنا ہے۔ مار لیساں، مار لیساں آپاں۔ ہاں۔ میری سن، پیسے دا انتظام کر کے چیک دے دیساں نا آپاں۔ ہاں۔ اچھا، اگلی گل سن۔ ہاں۔ باغ واقعی، ہاں، واقعی سوہنا بڑا۔ سوہنا باغ پیا۔ اچھا، میں اے ویکھیا نا۔ امب ہے پیا۔ اے سارا اپنے کنٹرول وچ آوے سی۔ چودھری مان وی سا۔ باؤ شیریا۔ جی، جی۔ مڑ کے سوچے، باغ ہن سارا تسلی نال ویکھ لئیے نا۔ جی ہاں۔ ہن کوئی مشورہ دے چنگا جیہا، کے کرنا چاہیدا؟ لے لئیے۔ ویکھیں، اینوں ٹھا لا۔ تے آپاں لٹ مار کر لینے ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، تے آپے تینوں پتہ اتھے لٹیا تے ہن اگاں ہی لٹنا ہے نا۔ ہاں، صحیح۔ چل ایدے آ۔ او گدے میں خوبیاں، بہت خوبیاں۔ گدے چ کیہیاں خوبیاں؟ گدے چ کوئی خوبیاں ہوندیاں؟ بہت گدے میں خوبیاں، وہ نظارے، دنیا میں حیران کرنے والے نظارے اس گدے میں ہیں۔ ایہدے وچ کیہیاں خوبیاں پائیاں ویندیاں نیں بھائی صاحب؟ بھائی، اس گدے دی ایہہ خوبی ہے بھائی، توں ایہہ گدے جتھے وی کھلار دے نا۔ اچھا۔ پاکستان دے کیہڑے کونے تے تساں کوئی شے ویکھنی ہے نا۔ ہاں۔ مثال طور تے جتھے کوئی شے تہاڈے رشتے دار ودے ہن، کوئی بیلی ودا، کوئی ساتھی ودا۔ ہاں۔ ایندے اُتے تساں چڑھ تے ویکھسو، ہاں۔ تو تہانوں دو طرح نظر آسی، شیشے کی طرح نظر آئے گا۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، آؤ آ۔ بڑی ایہہ گدے نہ لے لئی۔ ہاں، باقی کاروبار نوں چھوڑ۔ ہاں۔ ایہہ لئینیاں۔ خوبیاں چنگیاں دسیندے نیں۔ ہاں، نفع۔ باؤ بول، پیسے چوکھے نیں؟ 1,55,000 روپے کی ہے۔ گدے 1,55,000 روپے دی ہے۔ بھاؤ، اس میں خوبیاں بہت ہیں، خوبیاں بہت ہیں، دل نہیں کرتا بیچنے کے لیے، بس مجبوری ہے۔ کیا خوبی ہے یار، کیا ہے؟ بھاؤ، جیلے ٹائم تساں اُتے بہسو نا، ہاں، ہاں۔ تے تہانوں پوری دنیا دا نظارہ اکھیں دے سامنے نظر آسن۔ ایہہ دوربین ہے؟ اس توں وی اُتے ہے کاشا۔ اچھا، ایہدی کوئی ہن کے خاصیت کے، سانوں کوئی وکھا تے سہی، اساں لائنے آں تیرے کولوں۔ باؤ، 1,55,000 تے 2 روپے گھٹ ہی کوئی نہیں ہونے۔ کوئی خوبی تے سانوں وکھا، واضح تاں کرا۔ او تساں نہیں لے سکدے، مینوں پتہ ہے۔ او یار، لے لیساں، کیوں نہیں لے سکدے؟ بھائی، تہاڈا کم ہی نہیں، اتنی مہنگی کھوتی تساں نہیں لے سکدے۔ اوئے، اساں ساؤتھ افریقہ چوں کما کے آئے آں، اتنے وڈے زمیندار ہیں، سارا باغ اساں لیندے پئے آں۔ واہ بھائی واہ، کیوں نہیں لے سکدے اساں؟ او لے لیسو میاں۔ ہاں، لے لیساں۔ کوئی مسئلہ ہی نہیں، کروڑاں روپے ساڈے کول ہن پئے۔ ارباں روپے، ارباں روپے۔ مشورہ کر لو تے بہہ کے ویکھ لو۔ بھائی، اے توں بے شک لاہور دے رشتہ دار ہی نے، کراچی دے رشتہ دار ہی نے، جتھے بیٹھے ہوسن، بھاویں بہت کر دے سی۔ چیک کر، توں چیک کر، آئی بہہ کے رزلٹ سارا دسیاں، ہیں۔ باؤ شیری۔ ہاں۔ بہویں نا، خوبیاں چیک کر، ہاں، باؤ چیک کر نا، دیکھے تسلی نظام ہے۔ بابا، ایسا لتاں اُتے کر، لتاں اُتے کر۔ او بھا، او کھلو نا، بہہ تے گیا ہیں۔ لتاں اُتے کر لا، اُتے لتاں کر لا۔ بہہ تے گیا ہیں۔ ہاں۔ تے ہے کہتے نے سن پیا، جیڑا ہوسی نا رن مرید۔ ہاں۔ جے سوانی کول کھلے کھمدو سی، سوانی کول ہیٹھ ہو تے رہندو سی۔ اونوں اگوں بھاؤ کش کوئی نہیں نظر آونی۔ سمجھ لگ گئی نے؟ اچھا۔ ہاں، اونوں اگوں کش کوئی نہیں نظر آونی۔ او سندا کھلوتا ہے۔ سندا کھلے۔ جیڑا رن دو آقا تے رہندو سی، صحیح۔ سوانی نوں چھک تے رکھدو سی۔ ہاں۔ اونوں بھاؤ ہر شے نظر آسی۔ ہاں۔ ہر شے بلا نظر آسی۔ میں چیک کر لواں۔ بھاؤ چیک کر، پچھے تو، پچھے ہو تھوڑی ہو، پچھے ہو۔ اچھا، اے شرط نہیں، ہن چیک کرے نا، کش نہیں کی آمدی ہے کوئی نہ۔ تے نظر تاں کوئی کش آمدی کوئی نہیں پئی۔ گل وچ لگدا پھس گئے آں، اگر دسی وے تاں او تاں رن مرید اے۔ او کہیں ٹون ٹون لائی کھلوتے، دس سہی۔ کش نہیں کی آئی ہے باؤ؟ باؤ آئی ہے۔ اچھا، کش نہیں کی آئی ہے؟ آ، میرا بشیرا دوست بیٹھا ہے، پٹھے وڈھیندا۔ اچھا۔ آ، میرا دوست کرلی کار تے چڑھیا ویندا ہے کراچی چوں۔ اے بڑی گدے نے خاصیت ہے بھائی۔ آ، فیصل آباد ہی نظر آ رہیا اتھوں۔ آ، میری پھپھی کار تے چڑھی ویندی ہے۔ بھاؤ، ٹائم کوئی نہیں۔ بڑی خاصیت ہے بھائی، آ، بھاؤ شری۔ اچھا، صحیح خوبیاں نہیں آندیاں پئیاں؟ بڑیاں خوبیاں پئیاں۔ کس لا لا لوی وا۔ چیک کرے نا۔ میں چیک کراں؟ ہاں، توں چیک کر۔ آ تلے آ جا۔ پر ٹائم کوئی نہیں۔ چیک کر لوی۔ ہاں۔ چیک کراں بہہ کے؟ بہہ، بہہ، بہہ۔ تسلی نال۔ بہہ، بہہ، بہہ۔ بھاؤ، چیک کرے نا۔ بھاؤ، بمیری۔ ہاں۔ چیک کرنا۔ اللہ تے کہیں کر لا۔ نہ، کچھ نہیں ہوندا، کچھ نہیں ہوندا۔ ویکھ توں اپنا نظام ویکھ۔ اے مینوں تاں کش کائی نہیں آندی پئی۔ اے بھرا میرے کیویں کوڑ مار لیا؟ لگدا اے مینوں چونا لائی کھلوتے۔ آ اسلام آباد کھلوتا ای۔ آ اسلام آباد۔ اے گیا تاں میں ہی پھاساں۔ اے اکثر رن مرید ہے۔ میں کیویں اپنی عزت ہی بچاواں۔ چلو، مرینے جڑا کو۔ آ سامنے مینوں اسلام آباد نہیں گیا آندا پیا ای۔ اچھا، اے آ واقعی اُتے بھوں دا پلا چائی ودا ہے تے موڈھے تے رکھی ودا۔ آ بھرا گھوٹو سامنے والا، واقعی مینوں صحیح آندا پیا نکے، لاہور دے وچ کم کر رہیا، مینوں صاف نکے آندا پیا۔ ایدوں آ جتوئی ودا، جتوئی، جتوئی دی مینوں او سامنے والی کوٹھی نکے آندی پئی ہے۔ ایہدی خوبیاں تاں بڑیاں نیں یار۔ باؤ، اللہ دے بندے، اساں کوئی گل غلط کریے تے وت گل کر۔ بہوں خوبیاں نیں یار، توں اور پیسے نہ پا تے اے ہن ساڈے نال مکا لا۔ پیسے مکا لا، ساڈے نال چک لینے۔ باؤ، ہک 2 روپے گھٹ کوئی نہیں، 1,55,000 توں۔ پورے 1,55,000۔ پورا 1,55,000۔ نہ لوی۔ ہاں، لے لا، کاروبار کرساں، لے لا۔ چلو ٹھیک ہے۔ چیک دے جا۔ ہاں، چیک دے دینے۔ چیک دے دے۔ کیش آوے سی۔ گدن دے بابو، پیسے دے۔ ہاں بابو، ٹھگ نہیں لیا آپاں۔ ہاں۔ ایہدے اُتے بھاویں ہک بندہ بہا کے لاہور وکھا سکنے آں، اسلام آباد وکھا سکنے آں، 10-10 ہزار روپے دیہاڑی چا سکنے آں۔ ہاں، آپاں اینوں لیا ہی ٹھگ کے، پیسے نوں دینے آں پورے، نسے چھڑیندے، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے بابو۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ابھی بابو ٹائم کوئی نہ۔ آ گن لا، 1,55,000 پورا ہی آ، روپیہ ہی گھٹ کائی نہیں ایہدے وچوں۔ ٹھیک ہے۔ تے، ہاں۔ ہلکا ہی ہوگا، میں پیسے کی پورا کرن دی ہو۔ پیسے پورے۔ پیسے گھٹ جان۔ یار، نقلی نہیں ہو جانا تھوڑا۔ نہیں، نہیں، ایہ نقلی مشین چیک کرا لویں۔ ساؤتھ افریقہ چوں پیسے آئے نیں سارے۔ 5، 10، 15، 20، 25، 30، 35، 45، 40، 99، 80۔ آپاں لائی ہے چونا کلے آئے ہاں۔ ہاں۔ نکل وینے آں۔ پیسے تو لگدا پورا ہے۔ نقلی پیسے، نقلی پیسے، چلو۔ ٹھیک۔ آ سانوں دے۔ ہتھ پھرا لو۔ ہتھ پھرا لو۔ ہتھ پھرا لو، اچھا۔ اچھا، بے بے زبید۔ بس کر، بس کر، بس کر۔ بے بے زبید۔ اگاں ہن نہ آندی نا، کائی کرے، عزت رکھیں ناں دی تے میری رکھیں۔ کم ونڈ رکھ، بھاویں تینوں کوئی 30 نہ لوے۔ دتی تینوں 1,55,000 دا کھلوتا۔ ہک کم کرنا تو اگاں۔ بس کر، اساں پیسے نہیں بھرے ہن۔ ہک ہور کم کریں۔ نکل آویں راتی مجھے، نکل آویں، چھوڑ تے آ جاویں نا بیڑی بور پر۔ او کیا سمجھائیے گل اینوں؟ میں آکھ اے گل کیتی ہے بابا، اللہ نصیب کرنے۔ بڑی مہربانی تیری، بڑی مہربانی۔ اللہ پاک تانوں نصیب کرے۔ بڑی سستی لے لئی نے، سانوں مجبوری آئی۔ ٹھیک ہے، لے جاؤ بابا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چلیے۔ لے جاؤ، لے جاؤ، اللہ نصیب کرنے، لے جاؤ۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ اوئے۔ السلام علیکم ناظرین، سارے نوں سلام ہووے، بہن بھائیاں نوں۔ اساں فنی ویڈیو بنائی ہے تہاڈے واسطے۔ اگر اچھی لگے تو فالو تے کمنٹ تے سبسکرائبر ضرور کریا بھائی جان۔ ٹھیک ہے، پاکستان زندہ باد۔